حدیث پاک چاہتے میرے نبی فرمائے جنہوں اللہ تین بیٹیاں عطا فرمائے فرمایا اللہ کی پرورش کرے میرے مصطفیٰ علیہ السلام نے ارشاد فرمایا پھروں دے نال بیٹے نو ترجیح نہ دے تین بیٹیاں اللہ انہوں عطا کر دے فرمایا اے تینوں بیٹیاں جے باپ جہنم میں جان لگے گا تے اگے کھلو جان گیا اللہ اے میرا بابا ہے سیاپی ایک اٹھ کے کھڑائے ہو گیا کہنے لگا کملی والے تسی تین دی گل کر رہے ہو میری تے تو بیٹیاں نے میرے مصطفیٰ نے فرمایا صحابہ بن جان گیا ایک سیاسی اٹھ کے کھڑا ہو گیا کہندا لجپالا او واحدتن جدی ایک تھی ہوئے او دے نال کی معاملہ پیش آئے گا میرے مصطفیٰ کا جملہ سنیا جے میرے نبی فرمایا صحابہ جدی ایک تھی ہوئی او ایک تھی نو پالے جوان کرے فرمایا میں روتی جہنم لگے گا تیو بیٹی جڑی ٹھال بن جائے گی میرے مصطفیٰ دا تھوڑا فرمان سینہ چھلی ہو جائے گا اتیاں والے امام بخاری حدیث لے آئے نے فرمایا جدو تین کوئی تکلیف ہوئے تین واللہ باپ نو کوئی پریشانی آئے وہ پریشانی اس باپ نو جنت جان دا سبب بن جائے گی سنو میرے نبی دی اور دیر میرے نبی فرمایا بندہ جڑا شرافت دا پیکر ہوئے بندہ جڑا چنگا ہوئے بندہ جڑا سالے ہوئے اللہ کے نہ بیٹیاں عطا کر دیتے ہیں یا دو بیٹیاں عطا کر دیتے ہیں یا ایک بیٹی عطا کر دیتی ہیں نے بیٹی نو جوان کیتا بیٹیوں کی سننے بلوغت نو پہنچ گئی پھر انہیں اپنی بیٹی دا نکاح کر دیتا جدو بیٹی اگلے گھر چلے گی اللہ نہ کرے کتے باپ نوے تکلیف تیدی ویکھنی پاوے کہ اُنی بیٹی اللہ نہ کرے بیوائے ہو جائے اللہ نہ کرے اُنی تینوں یدا خاون طلاق دے دے اور فرمایا اگر کتے دی بیٹی مطلقہ ہوگی انہوں طلاق ہوگی اور اندی روندی اپنے باپ دے بیڑے آ گئی اللہ نہ کرے اودا خامد موت ہو گیا او جدو خامد موت ہویا تے روندی روندی بابے دے بیڑے آ گئی کہتی ہے بابا میرا خامد دنیا تو چلا گیا ہے او یار اودا خامد گیا ہے بیوہ ہو گئی بچے نے بچے لے کے اپنے باپ دے بیڑے آ گئی او یارو دھیے دے دھیاں لے کے اپنے باپ دے بیڑے آ گئی او میرے نبی نے دیوانے ہو میرے نبی فرمایا دا بابا متھے تے بٹنا پائے اے مصیبت پھر میرے گل پہ گئی ایک طلاق محض پھر میرے تے آ گئی فرمایا او اپنی دھی دے بارے گمان نہ کرے اے مصیبت ہے اگر نہیں کرے گا آقا کی ہوئے گا فرمایا جدو معاشر دا میدان ہوئے گا ہر کسی نو اپنی پئی